رب نے فرمایا محبوب جو کچھ تیرے کو لایا وہ بھی کامل، جو کچھ پہلے آیا وہ بھی کامل۔ میں آکھیا ذرا سنتے صحیح، جدو یاراں دی شان بھی آقا دسی، اس تو بعد آل بیت دی شان بھی آقا دسی، نبیاں دا شان بھی میرے آقا دسیا۔ جے اج تو آکھیں میں فلانے فلانے نو نہیں منیندا، میں آکھے تیرے منن تے کون کھلوتا ہے؟ قرآن دی من، تو بے ایمان ہو گیا ہے۔ میں آکھے تو قرآن دی من، تو بے ایمان ہو گیا ہے۔ کیوں کہ تو انکار اپنی گل دا نہیں کیتا، محبوب دے لفظاں دا انکار کر چھوڑیا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اس واسطے لوگوں یاد رکھو ایمان بھی سلامت منگیا کرو تے عشق بھی سلامت منگیا کرو۔ اسا او بندے ہیں نماز پڑھیے تو آنے رب رزق دے میں کدی یہ بھی آکھے نے مالا ایمان بھی پکا دے میں آکھے یہ کدی نہیں آندے۔ اتنے میں یاد آ گیا میرے پیر و مرشد حضور سلطان صاحب فرمیندے نے ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی منگڑ ایمان شرمامن عشقوں دل نو غیرت ہوئی جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت رکھی یا حضرت بابو ایمان دیاں دروئی پتہ لگ گیا کہ اسی تے تسی ایمان او منگے جس دے وچ عشق ہوئے، عشق مصطفیٰ دا ہوئے، عشق اولیاء دا ہوئے، عشق اہل بیت دا ہوئے، عشق صحابہ دا ہوئے، عشق انبیاء دا ہوئے، عشق علماء دا ہوئے تے عشق خدا دا ہوئے۔ او ایمان کامل ہے جس عشق دے وچ صرف اہل بیت دی محبت وہ کامل کوئی نہیں، جس ایمان دے وچ صرف صحابہ دی محبت کامل نہیں۔ اولیاء صحابہ اہل بیت ہر ایک نو ہر مقام تے رکھ کے من تیرا ایمان بھی سلامت راسی تے عشق بھی رب عطا